پانی جیہا پایا وچ، پانی پا کے گریوی۔ چلھا تھوڑا بند کرتا۔ آلو انڈے دا سالن نال پلیٹ جی پاتا، ماشاءاللہ دیکھ سکدے تسیں۔ انج لگدا اک انڈا میرا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ مجھے امید ہے آپ سب بہن بھائی ٹھیک ہوں گے۔ اللہ پاک خوش رکھے۔ جتھے جتھے وسدے پئے او، اللہ پاک تہانوں آباد رکھے۔ حاسدین دے حسد توں اللہ پاک محفوظ رکھے۔ میں جیہڑا نا صبح بچیاں نوں ناشتہ کھوایا، بلکہ جا کے کھواتا میں اوہناں نوں، نال ہی لے گیا ہاں میں۔ میں اوتھوں اڈے توں، لاڑی اڈے میں کھوا کے اوہناں نوں تے فیر میں لاگے اگے سکول آ اوہناں دا، سکولے چھڈ کے آیا۔ تے آ کے ہن میں وی لے کے آیا ہاں نان تے رات دا آلوآں دا سالن بنایا، اوہ میں کھا لیا۔ اوہناں نوں تھوڑا ہی بچیا سی، میں تھوڑا ہی بنایا سی۔ اس کر کے نیانیاں نوں اوتھوں کھواتا تے میں آپ اوہ کھا لیا۔ اوہ مینوں سواریاں ملدے پئیاں ہن اج، ختم تے جانا سواریاں نے۔ جانا جی اوہ، واہوا ہٹواں پنڈ آ، اتھوں گھنٹے 1.5 گھنٹے دا سفر آ۔ اوہناں نوں لے کے چلیا میں ذرا نا، اوہناں نوں ٹائم دتا سی 9 وجے تے 8:45 ہو گئے نیں تے میں چوچے نوں دتا سی کوئی گھول کے، کوئی روٹی وغیرہ۔ تے ایہنوں ہن میں ڈکن دی کوشش کرنی، میرے اگے اگے نسدا پیا، ڈردا پیا۔ ایہنوں پتا لگ گیا کہ ہن میں ڈکنا ایہنوں۔ تے چلو میں نا ہن کوشش کرنی ڈکنا، بچے سکول گئے نیں، ہن میں جان لگا نا میں اوہنوں۔ تے کوشش کراں سکول دے ٹائم تک میں واپسی آ جاں۔ اللہ خیر کرے، اللہ نے پاک نے چنگی کیتی۔ اگر لیٹ وی ہو گیا تے فیر وی چلو بچے وی انتظار کر لین گے، جاں میں اتھے دس جانا اے۔ تے امی نوں میں دس جاں گا تے اوہناں نوں آکھاں گا کوئی روٹی روٹی دے دیو، کوئی چیز دے دیو، یا پتا نہیں کی کرنا۔ میں چلو دس جانا کہ میں چلیا تے آ، تے میں چوچے نوں ڈکن دی کوشش کرنا۔ باقی رستے چ کوئی ممکن ہویا تے تہانوں ولاگ بنا کے دساں گے کوئی۔ جے نہیں بنیا تے فیر نال سواریاں ہوندیاں نیں، کتھے بنانا ہوندا، سواریاں، بیبیاں سواریاں ہوندیاں نیں نال، تے فیر میں رہنا اوہ نہیں ولاگ وغیرہ نہیں بنائی دا۔ تے اوتھے جا کے، پنڈ جا کے جو نکلاں گا باہر کتے، ڈل والا پنڈ آ، اور ڈل والے پنڈ پہنچ کے تے فیر تہانوں دساں گا میں۔ ڈل والا پنڈ شکرگڑھ توں کوئی 25-30 کلومیٹر اگے آ، بارڈر والے سائیڈ تے، ایہنوں ڈل نوں بارڈر لگدی اے۔ لو جی، ایہہ پنڈ آ کے سواریاں میں لاہ تیاں تے اتھے رکشہ کھلھا لیا چونک چ۔ ایہہ سامنے امام بارگاہ اے ڈل دی، تے ایدھر سائیڈ تے کوئی سرکاری جگہ ساری، کوئی ٹینکی ٹونکی اتھے ہوندی سی۔ ایہہ لاگے نال ہی اتھے نا ایہہ مسجد ہیگی آ والی، تے مسجد اتھے میں کھلی جگہ سی، اتھے درخت ہی آ جامن والے تھلے میں رکشہ کھلھا لیا چھاویں والا۔ تے اوہ ہن ختم دے ٹائم تے مینوں فون کر دین گے، فیر میں وی جا کے روٹی کھا لاں گا۔ تے میں اوہناں چر اتھے بیٹھا رہنا، انتظار کردا پیا سی۔ تے ایہہ کھلی جگہ تے پیا، پنڈ تاں کافی وڈا، پر ایہہ چونک جیہا لگدا مینوں۔ اتھے نا اگے آ بازار آ اگے اگلی سائیڈ تے۔ میں بیٹھا رکشے تے انتظار کردا پیا سی اوہناں دے فون دا، کہ فون کردے نیں تے میں جانا، مینوں وی روٹی دی بھکھ لگی ہوئی سی تے میں چلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو کل جو میں نے ولاگ میں بتا رہا تھا کہ میں گیا تھا سواریاں لے کے، تو رات کو لیٹ آیا، رات نوں لیٹ کرتا اوہنے مینوں، فیر میں ولاگ نہیں بنا سکیا اگے، کیونکہ اگے اوہنے سواریاں نوں میں اوتھے، جو چلا گیا، اوتھے میں بیٹھا رہیا، انتظار کردا رہیا اوتھے، فیر میں نہیں کدے وی ولاگ بنا سکیا۔ پنڈوں باہر نکلیا نہیں ہیگا میں، رہیا اوتھے پنڈ وچ ہی، فیر اوتھے بیٹھا بوٹھا رہیا اور رکشہ کھلھا چھڈیا، میں نہیں ولاگ بنایا۔ فیر اوہنے ختم ہی ہو گئے۔ فیر اوہنے فون کرتا کہ یار ختم اے تے آ رہیا، ختم اے۔ تے فیر اوتھے ختم لگا رہیا اوہناں دا۔ اوہ چاول وغیرہ، لنگر وغیرہ ہے کھادا، کھا کے جناب تے فیر کافی ٹائم ہو گیا آندے آندے۔ اچھا سفر سی، اللہ دا شکر اے۔ تے رات نوں لیٹ پہنچیا، فیر آ کے ایہناں بچیاں نوں میں نا کوئی روٹی پانی کھوایا، ایہناں نوں کھوایا میں تیار کر کے۔ تے کافی لیٹ ہو گئے تے ہن صبح صبح فیر ایہناں نوں اٹھا لیا تے ہن سکول دی تیاری کردے پئے نیں۔ تے سکول دی تیاری کرنے، ڈبل روٹی وغیرہ دینے آں، ہن اسیں اوہ لیاندی اے تے اوہ ایہناں نوں کھوانا، ایہناں نوں گھلانا سکول۔ اور میں کہیا میں یونیفارم پاؤ، بدلو، بدلو۔ پاؤ، پاؤ میرا پتر، شاباش۔ مما دی یاد نہیں آندی بوہتی؟ ہاں؟ نہیں۔ تے میں تینوں؟ نہیں آندی۔ اچھا۔ نہیں تے بھائی جے آندی اے تے لے آئی اوہنوں جا کے۔ ہاں؟ نہیں آندی۔ اچھا، نہیں آندی۔ جاواں فیر، جاواں میں اوہ لے آئی اوہنوں۔ کہ دیہاڑی ڈنگ سیل جی، دیہاڑی لے لے ہلے ہور۔ پتا اوتھے نہیں۔ فون وی نہیں ہوندا۔ میں کل فون ملا ملا کے تے اوہ فون اوتھے سگنل نہیں جاندے ہیگے، بارڈر تھاں تے سگنل نہیں ہونا، ایسے سروس بند ہوئی دی اے۔ ہاں جی۔ تے رات ٹاور نیں اتھے دور دور پنڈاں توں لگے وے، بارڈر دے ایریا ٹاور اینے زیادہ نہیں لگے ہوئے موبائل دے۔ بس جائی کمپنی دا لگا تے اک تے اوہ وی نہیں چلدا صحیح طرح۔ چلو میں پتر پاؤ، شاباش۔ تے ماشاءاللہ رات نوں ہو گئی اے بارش، واہوا واہوا دناں بعد ہوئی اے تے ایہہ بارش ہوئی اے، نال ہو گئی ٹھنڈ۔ پہلے وی ٹھنڈا، رات نوں ٹھنڈا موسم ہو جاندا رہیا، سویرے گرمی ہوندی رہی اے، جیویں دھپ لگدی سی۔ تے ہن جیہڑا نا اوہ پکھا وی راتی بند کردا۔ راتی سرگی ویلے تقریباً 4 وجے نال، 3 وجے نال بارش، بہت تیزی نال طوفانی بارش آئی اے۔ تے موسم ہو گیا تبدیل، ہن ٹھنڈ ٹھنڈ لگن ڈئی اے، ہیں۔ جی۔ بچیاں نے کھا لئی اے ڈبل روٹی وغیرہ، ڈبل روٹی لے کے آیا ہاں۔ تے کھا لئی اے پتر، ٹھیک اے؟ ہاں جی۔ تے ہن فیر چلو ماشاءاللہ تیاری کرو، ہاں۔ جی، چلنے آں، چلنے آں بس اسیں۔ اچھا۔ ٹائم لیٹ ہو گئے تے فیر کٹ پینی اے آ کے۔ ہاں، لیٹ ہو گئے، کٹ پینی اے۔ چلو جی۔ شاباش، شاباش۔ پیسہ لینا کوئی؟ دے دو۔ ہاں؟ دے دو۔ پیسے میرے۔ آ لو میں۔ شاباش، شاباش، شاباش۔ ٹھیک اے بڑا نے؟ ہاں جی۔ ٹھیک گل اے اس بولدا، ہاں۔ وعلیکم السلام۔ ساڈے پنڈ دا اک بندہ فوت ہو گیا تے اوہدا جنازہ پڑھ کے میں آن ڈیا تے رستے چ میں ویکھدا پیا کہ رات دی بارش، ہنیری بہت زیادہ چلی اے، اوہدے نال ویکھو ایہہ چاول دی فصل، مونجی دی فصل ساری لیٹ گئی اے۔ ایہہ ٹھیک ٹھاک لیٹی اے، ہلے تاں چھوٹی جیہی پیلیاں نا، بڑی بڑی لوکاں نے فصل لائی ہوئی اے، بڑیاں بڑیاں پیلیاں نیں تے لیٹ گئی ہونیاں ساریاں۔ میں اگے کہندا سی کہ میں نکلاں گا باہر ویکھاں گا تے ایہہ کجھ کٹی گئی اے۔ جی ہاں بہن بھائیو، باہر میں نکلیا ہویا ہاں، بچے سکولے چلے گئے ہن صبح۔ فیر اس توں بعد 10 وجے میں سواری اک لے کے جانا روزانہ نا، ڈاکٹر کول کھڑی دا۔ بچیاں نوں ڈاکٹر کول کھڑی دا، اوتھے چیک کرایا، اوتھے کوئی ادھا گھنٹہ، گھنٹہ بہنا پیندا۔ فیر میں گھر، جنازہ سی ہن ظہر توں بعد، تے جنازہ پڑھ کے آیا، ظہر توں بعد جنازہ پڑھ کے آیا۔ تے ہن وج گئے نیں جی 2:45 ہو گئے نیں۔ تے باہر کھیڈن ڈئے نیں بچے، 3 وجے ٹیوشن the time ہویا نا۔ تے کیلے میں لے آندے ہن، ڈبل روٹی سویرے کھا کے ٹر گئے سی۔ تے ہن کیلے کولے لیاندے ہن، میں اوہ کھوائے نیں ایہناں نوں۔ تے میں ہن جیہڑا نا، پتہ نہیں ٹیوشن ایہناں ٹر جانا، ہن چل جان گے تے میں ایہناں نوں آندیاں نوں جلدی جلدی شامو شام جیہڑا نا، اوہ آلو انڈے پکا رہیا تے نال چاول۔ پہلے نمکین چاول بنان دا پروگرام اے تے میں اپنا معدہ کوئی ٹھیک نہیں میرا لگدا پیا اج، کوئی تیزابیت ہوئی دی اے۔ تے اوہ میں سوچیا کہ سادے چاول نال پکانے آں، نال آلو ابال کے تے انڈے ابال کے نال آلو نال سالن بنانے آں۔ تے اوہ وی پہلی دفعہ بنانا، ویکھنے آں۔ تے چلو میں بنا رہیا جناب۔ تے آلو شالو میں دھو کے رکھیا تے میں بچیاں نوں کہن لگا، میں رکھے سی آلو اولو دھو کے نا رکھن لگا تے میں بچیاں نوں باہر کہن لگا کہ جاؤ ہن ٹیوشن ٹائم ہون ڈیا ہن، تے ہن تیاری شیاری کرو۔ چلو میں رکھنا تے اوہناں اندروں میری کوشش اے کہ ہنیرا نہ ہوئے جلدی، بھکھ مینوں وی بڑی لگی ہوئی اے۔ تے اوہ پکانے ہانڈی پکانے، شام ہوئی اے کافی، 3 وج گئے نیں۔ تے رات دی بارش ہوئی اے، موسم وی اج چینج ہو گیا۔ ایہہ اج پا تا ابالن واسطے رکھنا اے، چ پانے آں نمک، نمک نال جلدی ابل جاندے نیں ذرا۔ نمک تے آلو دھو کے میں پائے نے وچ، میں خیال انڈے وی وچ ہی رکھ دینا، انڈے وی نال ہی ابل جان، کٹھے ابل جان۔ اگ بال دتی اے تھلے تے چلھے تے، اگ دے نال انڈے وی، انڈے رکھ تے نیں، تن انڈے نیں تناں دے۔ تے آلو ساڈے ابلن والے نیں، میں ابالن واسطے رکھے نیں۔ اور میں لہسن دیاں توریاں کر لئیاں نیں، لہسن چھلیا میں، نال پیاز اے، پیاز وی بریک بریک رہ گیا، موٹا لیاندا مینوں یاد نہیں رہیا۔ میں بازار گیا ہویا ہاں سواری لے کے، تے اوہ مینوں یاد ہی نہیں آیا کہ ہن ہانڈی پکان لگا یاد آیا، تے ہن میں کہنا کہ چھوٹا چھوٹا پیاز اے، ایہنوں کٹنا۔ اور باقی جو وی ہوندا دسنا۔ ٹماٹر اک گھر پیا ہویا، اچانک ہی ٹماٹر تے مرچاں نیں، ایہہ وی نال تیار کرنے آلا پیسٹ پوسٹ۔ بتی ساڈے گھٹ ودھ ہون ڈئی اے، پیسٹ کی کرنا، انج ہی ٹماٹر کٹ رہے آں اور مرچاں دا وی کرنا دادر۔ مرچاں، ٹماٹر، پیاز کٹ لیا اے، پیاز وی کٹ لیا اے۔ ایہنوں ہن مشین دے وچ نا تھوڑا دادر کرنے تے اوہنے چلو میرے ابالے گئے نیں آلو، آلو وی تے انڈے وی ابالے گئے نیں۔ ایہناں نوں لاہنے، تھوڑا جیہا ہلکا ہلکا سخت، ہلکا جیہا سخت رہن تک، بعد چ وی ایہناں نے پکنا اے۔ تے میری ایہہ ڈش بنا رہیا، میری پسند دی ڈش اے، بڑی پسند نال میں بناؤنا، نال کھانا ہونا۔ تے اوہ جناب ایہہ سیال سردیاں زیادہ بناؤندے ہوندے آں۔ انڈے اونڈے ابالی دے نال ہی کہی دا کہ چل ایہنوں نال ہی سالن بنا لو۔ تے اج گرمی اے، ہلے جدوں بنا رہے آں۔ تے مشین نال دادر کرنا، مشین کتھے رکھ کے گئی دی اے، مینوں لبھدی نہیں پئی مینوں۔ ویکھنا، ایہہ پئی دی اے۔ پانی میں گرم کر لیا ایہناں چوں تے ہن ایہنوں کڈھنے آں باہر، علیحدہ کرنے آں ایہناں نوں انڈیاں توں۔ تے ایہہ ٹھنڈے جیہے ہوندے نیں نا، ٹھنڈے پانی ٹھنڈے کیتے نیں، ہلے ٹھنڈے نہیں ہوئے۔ تے فیر میں چھلکا اتارنے آں، چھلکے توں علیحدہ کرنے آں آلوآں نوں۔ آلو میں کجھ زیادہ کر لیا سالن کو، صبح وی جو کھا لاں گے۔ ایہہ لو جی، انڈے آلو علیحدہ کر کے پتیلی تے، پتیلی میں دھو لئی اے، فیر دوبارہ دھوتی اے میں دھو کے نا۔ تے ایہدے چ ہن جو وی سلسلہ تڑکا وغیرہ جیہڑا بھننا، تڑکا وغیرہ بھننا ایہدے چ۔ آلوآں دا چھلکا وی اسیں چھلکا اتار لیا آلوآں دا۔ تے جناب ہن جیہڑا نا، پیاز بریک کرن لگا ہاں میں، تے اوہ مینوں فیر بھل گئی۔ ایہہ انڈے نیں، ایہناں دے چھلکے بعد چ الگ کراں گے، جدوں سالن سولن ساڈا تیار ہو جائے گا سارا سالن دا، آلو اولو۔ تے فیر بعد چ جیہڑا نا بچیاں نوں دیاں گے فیر ایہناں نوں، یا بنان توں بعد نا اتے رکھ دیاں گے۔ باقی جس طرح وی آ دسنا پیا تہانوں نال نال ای میں۔ لو جی، پیاز اور لہسن وی اسیں مشین نال بریک بریک کر لیا تے ایہدا تڑکا وغیرہ لانے آں۔ تے اپنے بھین بھائیاں نوں میں نال نال تاں دسنا پیا کہ میں وی پکا سکنا آں۔ تے بھین بھائیاں نوں دسیا اج کس طرح پکا رہیا میں۔ تے میں باورچی وی نہیں ہیگا، میں کوئی شیف نہیں، تے انشاءاللہ شیف بناں گے۔ اور میرا ذہن بندا ای پیا کوئی شیف دا علیحدہ کوئی چینل بنائیے۔ تے چلو، تڑکا بھن لیا۔ ہن جناب گھیو پاتا تے پیاز پایا۔ براؤن جیہا ذرا ہون ڈیا تے میرا خیال آ ہن ایہہ وی سٹ لئیے فیر وچ۔ ایہہ لو جی لہسن تے ایہہ سٹ لئیے۔ ایہہ لو جی، ایہہ گیا۔ ٹماٹر ذرا بریک کٹیا ہوندا نا تے فیر صحیح رہنا سی۔ باقی سامان بریک کر لیا، ٹماٹر نوں وی بریک، ٹماٹر انج ای رہندا، ٹماٹر وی بریک کر لینا چاہیدا سی مینوں۔ تے چلو ہن ہو گیا جو وی۔ اک ہتھ نال کیمرہ پھڑیا، اک ہتھ نال کم ہو رہیا اے۔ میرا بھجدا پیا تے ایہدے چ ہن پانے آں مصالحہ، مرچاں پانے آں، ہلدی پانے آں، نمک پانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نمک۔ ہلدی۔ گرم مصالحہ جیہڑا نا اوہ بنان توں بعد پاواں گا میں بعد چ۔ پانی جیہا پایا وچ، پانی پا کے گریوی جیہی بن گئی اے۔ نمک مصالحے دا ہن پتہ نہیں کنا۔ آلو میں چھوٹے چھوٹے کر لئے ہن تے آلوآں والی واری آ گئی اے ہن مترو۔ ایہہ ہو گئے جی بھین بھائی، ایہہ چ ہن پا لینے آں آلو۔ میں کہن ڈیا کہ تھوڑا پیاز دا نا کچا پن دور ہویا، پیاز دا لہسن دا نا خوشبو بڑی آن ڈئی اے تے ایہہ کچا پن تھوڑا دور ہویا نا۔ وی جاؤ ہن وچ، آلو وی جان گے ہن وچ، موجاں لین وچ جا کے نال نال لون مرچ کھان تے بعد چ ایہناں نوں اسیں کھاواں گے فیر لون مرچ توں بعد۔ آلو وی سٹ دینے آں، مکس کر تے۔ ہن ایہدے چ میں پانے آں تھوڑا پانی، جنا کو حسب معمول پانی چاہیدا نا، اونا پانے آں۔ ایہہ لو جی، آ گیا پانی، جنا حسب معمول چاہیدا پانی پانے آں ہن ایہدے چ۔ تے میرا خیال اے پانی زیادہ ای پانا پینا، شورا جیہا بنانا پینا، نال چ پکانے آں چول اسیں، فیر زیادہ پانے آں ایہدے چ، ہیں۔ لو تسیں مارو ہن مال وچ چُبھیاں مارو، ہیں، پانی وچ چُبھیاں مارو تسیں تے لو موجاں۔ ایہہ لو جی، پانی جیہا بنا لیا، واہوا شورا جیہا بنا لیا۔ ایہہ لو جی، ہیں، چول ہن مینوں لگدا ساڈے کھادے جان گے ایہدے نال۔ ہن آ کوئی 5-7 منٹ ایہنوں سیک جیہا لوانے آں۔ مرچ دے آلو ابالے ہوئے آ تے لون مرچ رچ جائے ہن مصالحہ جیہڑا نا ایہدے چ۔ چھلنے آں تے چھلکا لاہنے آں۔ ایہہ تن آلے ابالے نیں، ہن تنے کھاواں گے اسیں، دو بچیاں تے اک میرا۔ تے میرے واسطے آ تے جناب، تے صبح جیہڑا نا فیر کوئی میں سوچنا پیا کہ تازے ابال لاں گے یار، میں چھ ابالے نہیں ہیگے۔ لو جی، ساڈا تیار ہو گیا جناب، چلھا تھوڑا بند کرتا، آلو انڈے دا سالن۔ تے دھنیا ہن لیاندا یاد نہیں رہیا مینوں، دھنیا ویکھنا جے ملدے تے پا لینے وچ۔ تے تہانوں دکھان واسطے جناب پلیٹ چ وی پاتا، ماشاءاللہ دیکھ سکدے تسیں۔ انج لگدا اک انڈا میں انڈا لیا تاں جو بچیاں نوں دیاں گے پا کے، نال انڈا وی دے داں گے، کھا لین گے۔ تے ایہہ جناب ساڈا آلو آلے دا سالن میں تیار کیتا بہت زیادہ۔ تے ہن ایہناں پکانے آں ہن سادے ابلے ہوئے چاول اسیں۔ اور اوہ چاول ہن تہانوں نہیں اسیں وکھاواں گے کیونکہ ولاگ میرا لمبا ہو جانا۔ لو جی، سادے چاول بن گئے نیں، تیار ہو گئے نیں ساڈے۔ چاولاں دا میں نہیں تہانوں بناندے دسیا کیونکہ بتی نہیں ہیگی، بجلی ساڈے گئی ہوئی اے، پتہ نہیں خراب ہوئی دی اے، پہلے گھٹ ودھ ہوندی رہی اے، فیر چلی گئی اے، پکی بند ہو گئی اے، اوہ آئی نہیں دوبارہ، شام ہو گئی اے، ہنیرا ای ہو گیا کافی۔ تو میں فیر اوہ جلدی جلدی کیتی اے، میں نہیں ولاگ بنایا، ہنیرا ای ایتھے لگدا پیا۔ باقی سالن وی تیار اے، بچے سکولوں، ٹیوشن توں آ گئے نیں، ایہناں نوں پا کے دینا میں۔ تے اک میں کتے کھیڈن گیا باہر، اوہنوں بلا ہاں۔ ہاں جی، اوہ اپنے ہتھ دے نال بیٹ بال کھیلے کردا اے۔ ایہہ لو جی، ماشاءاللہ، چاول ساڈے نا، ایہہ ضامن نوں پا کے دینے آں، نال میں وی کھانا، بھکھ سانوں لگی اے دوپہر دے، اسیں بس ایہی ڈے تیار کرنا جی۔ دعاواں چ یاد رکھیو، اللہ پاک خوش رکھے، آباد رکھے تہانوں وی۔ ایہہ ضامن، ضامن، ایہہ ہن توں آپ ای چمچے نال دو ٹوٹے کر لئیں، ہن ٹوٹے کر کھانا، ٹھیک اے؟ ٹھیک۔ لو جی بھین بھائیو، ایہہ کچھ ریسپی اے ساڈی۔ جس طرح تہانوں سالن پلیٹ تے پا کے دسیا تے ہن چاول وی پلیٹ تے پا کے دسیا۔ میرا ذہن ای میں شام بہتی ہوئی تے بھین بھائیاں نوں کتھے، مینوں اجازت دیو اور اپنے بھین بھراواں چ میری ویڈیو شیئر کریو اور سبسکرائب ضرور کراؤ اور جیہڑے ویکھدے نیں اوہناں دا بہت شکریہ۔ ٹھیک اے جی، اللہ حافظ۔